فرماوے سرکار علامہ ناصر عباس ملتان والے وہ ایک جملہ پڑھتے ہوندے نا آدھے نسی زواری تے آسے دو بچیاں دی قسمت جاگی او سرداب چلیاں گئیاں آج بھی پانی طواف کردہ ہے فرات دا حضرت ابو الفضل العباس علیہ السلام دی قبر دا او دو بچیاں تلے چلیاں گئیاں انہاں پانی بھر لیا حضرت عباس دی قبر دا بڑی مدت بعد گل یاد آئی ہے محرم وچ بھی نہیں یاد آئی انہاں پانی بھر لیا تے پانی بھر کے باہر نکلیاں تے قافلے والیاں عورتاں انہاں ناکھن بھئی عباس مولا دی قبر دا پاڑی ہے تبرکن تھوڑا سانوی دیو تے وہ آکھن نہیں یہ نہیں دینا ساڑا پورا مال پہ ہے تو انجیڑی شچائی دی لے لو اے پانی دا سا قطرہ نہیں دینا انہاں سمجھے اچھا پاکستان اپنے برادری کان اپنے ویڑے کان لے جان دیاں اسن تبرک بھی بڑا بڑا ہے ہائے ہائے او آدھیاں پورے راہ فرمیندیاں پورے راہ انہاں بچیاں او پانی دیاں بوتلاں سمال کے رکھیاں تے قافلے پاکستان تو پہلے جانا ہی شام اللہ تیری ہائے قبول فرماوے ہو گئی مجلس میرے حصے دی شام جدو گئیا نہ انہاں بچیاں بوتلاں سامان اچ نہیں رکھیاں ہاں نہ اللہ کے او نہ کیا سی حیران ہو گئے جداں سالار آکھیا نہ غریباں لے قبرستان سکینہ دی قبر آ گئی تڑپی متپا سے نال سجاد ہوئے جدا آکھیا نا سامنے 4 سالان دی حسین دی بڑھڑی دھی دی قبر آ گئی ہے انہاں آکھیا نا بچیاں دے عمل پورے قافلے نو روایا اوہ پانی آلیاں بوتلاں کھول دیاں آئیاں سکینہ دی قبر تے ویٹ کے آکھن لگیاں چاچے پانی بھیجی آئی مرحبا تے چاچا دہیا سکینہ میں معافی مگدا مرحبا اللہ تیری ہائے قبول تے منظور فرما آئے کر کے رونا لیا مانا